میرے عزیزاں گرامی، اللہ رب العزت دی بلند بارگاہ دے وچ آن والیو، میرے لجپال حسین دی شان ویکھو کنی زیادہ ہے۔ ایک مرتبہ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم آپ نماز پڑھا رہے ہیں، مسلمانہ صحابہ کرام پیچھے مقتدی، میرے کریم مصلی امامت دے اتے امامت کروا رہے ہیں۔ عزیزاں گرامی، شہزادہ حسین آیا میرے کریم سجدے وچ نے، کریم آقا صلی اللہ علیہ وسلم دی پشت دے اتے آ کے میرا حسین بیٹھ جاندا ہے۔ جس وقت حسین بیٹھ گیا ہے، عزیزاں گرامی دیکھو حسین دی کنا مقام ہے، حسین دی کنی زیادہ عزت ہے۔ میرے لجپال کریم نے اپنے سجدے نو طویل فرما دیتا، میرے لجپال حسین نے جس وقت میرے کریم دے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی پشتیوں تے اپنی سواری کرنی، عزیزان گرامی صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین اتنا پریشان ہو گئے کہ ہو سکتا ہے کہ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے قلبیں اتارتے میرے اللہ دا کہیں قرآن تو نہیں نازل ہونا شروع ہو گیا کہ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی روح میرے اللہ دے بارگاہ دے وچ نہیں چلی گئی ہے۔ صحابہ کرام پریشان ہیں۔ عزیزان گرامی، حضرت عبداللہ بن شداد رضی اللہ تعالیٰ عنہ آپ نے سجدے دے وچوں سر اٹھا کے ویکھیا، کی منظر ویکھ دینے، کی پیارا وہ پروکار مسلمانہ وہ نظارہ پہ دیکھ دینے۔ تھوڑی دیر کے بعد دیکھیں اپنا سر سجدے دے وچ رکھ دیتا، میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے نماز مکمل فرمائی۔ صحابہ کرامت جوڑ کے عرض کر دینے، یا رسول اللہ کدے بھی نماز دے اندر اتنا طویل سجدہ نہیں فرمایا۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ہاں ہاں صحابہ صحیح فرما دے ہو کہ میں نے اتنا طویل کدے بھی سجدہ نماز دی حالت دے وچ جماعت دی صورت دے وچ نہیں فرمایا۔ میرے کریم دے پیارے صحابہ نے عرض کی تھی، فدا کا وابی و امی، یا رسول اللہ ساڑھے ماں باپ توڑے تو قربان ہو جان، کی وجہ ہے کہ اینا سجدہ طویل فرما دیتا۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ہاں اس وجہ تو میرا حسین شہزادہ آیا میری پشت تے بیٹھ گیا، جس دی وجہ تو میں اینا سجدہ لمبا فرما